لیکن بندہ ہے فقیر، تہانوں اس قابل سمجھدا ہے کہ جیہڑے مرید ہوئے ہو، تہانوں ایہہ سبق پڑھایا جائے۔ بعض اوقات بزرگاں دی توجہ وی نہیں ہوندی کسے چیز ول، تے اوہ فیر اس طرح مسائل نوں بیان نہیں کردے۔ تو جیہڑا بندہ مرید ہوندا ہے، اس عمل نوں شریعت دا درجہ وی حاصل ہے تے طریقت دا درجہ وی حاصل ہے۔ طریقت دی دنیا وچ انسان دے اندر جیہڑا نفس ہے نا، غور فرمانا ذرا۔ سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے نیں بھئی ایہہ بچے دی طرح ہوندا ہے۔ جیہڑا نفس ہے نا انسان دا، ایہہ بچے دی طرح ہے۔ جیویں بچے نوں استاد تربیت کر کے تہذیب سکھیندا ہے، پہلی کلاس وچ داخل کیتا جاندا ہے، استاد سامنے بٹھائیندا ہے اور اس نوں تعلیم اور تربیت اور تہذیب سکھیندا ہے۔ اچھا، تھوڑی اک مثال سمجھو۔ اسی کسے دے گھر مہمان جانے ہاں، ساڈے نال ساڈا بچہ وی ہے، ساڈے نال ساڈا بچہ وی ہے۔ اوہ گھر گیا ہے انہاں دے، اک بچہ اوہ ہے جیہڑا گیا ہے، جتھے ابو بیٹھا سی، امی بیٹھی سی، نال بیٹھا رہیا۔ جو دتا ہے اوہدے تے نظر رکھی ہے، جتنی طبیعت ہی کھایا ہے، کسے چیز نوں نقص نہیں کڈھیا، چپ کر کے اپنی امی ابو دے نال واپس آ گیا۔ اسی کی آکھاں گے کہ بچہ تہذیب یافتہ ہے۔ بچہ تہذیب یافتہ ہے، اینوں تہذیب اور تمدن سکھایا گیا ہے۔ ایہہ بھئی ایویں نہیں، ماں باپ نے اینوں تمیز سکھائی ہے۔ اک بچہ ہو گیا ہے، کدی انہاں دی فریج کھول لیندا ہے گھر والیاں دی، کدی اے سی دا پھڑ لیندا ہے اوہ ریموٹ، اوہنوں چھیڑدا ہے، کدی انہاں دے برتن ڈھکے اٹھا کے ویہندا ہے، پکایا کی جے، کدی آہندا ہے کی پکایا جے، میں ایہہ نہیں کھانا، مینوں دودھ دیو، کدی آہندا ہے دودھ چ چینی پا دیو، کدی آہندا ہے چینی کڈھ دیو۔ اوہ کردے تے رہن گے، لیکن انہاں آکھنا ہے کہ بچہ تہذیب یافتہ، ماں باپ نے ایہدی تہذیب، ایہدی تربیت نہیں کیتی، تہذیب نہیں سکھائی۔ نفس بندے دے اندر ہے بچے دی طرح۔ ایہہ بازار نکلیا تے کدی کسے غیر محرم عورت نوں ویہندا ہے، کدی مرد کسے عورت نوں ویہندے، کدی عورت کسے مرد نوں ویہندی، کدی ہر اچھا کھانا ویکھ کے تے للچا جاندا ہے کہ مینوں ایہہ وی لینا چاہیدا ہے، بھاویں رشوت دیاں پیسے نال لواں۔ کسے دی کوٹھی ویہندا ہے تے آہندا ہے، میں انج دی لینی۔ اوہنوں اساں ایہہ سکھا لیا ہے کہ ایہہ شے طلب کرنی ہے، ایہہ نہیں طلب کرنی، جو ڈھی جائے اوہ لے لینا ہے، جیہڑا نہ ڈھیوے اوہ طلب بیٹا نہیں کرنا۔ اس نوں سدے نیں تہذیب۔ مطلب ایہہ اساں اپنے نفس نوں تہذیب یافتہ کر لیا۔ اچھا، ہن ایتھے ذرا اک منٹ واسطے رک کے چھیتی نال سمجھ لینا تاکہ مضمون تہاڈے ذہن وچ نکل نہ جائے۔ بعض اوقات بچے نوں پیار نال سمجھائی دا اے تے بعض اوقات اوہدے کن وی۔ ہن سمجھ آ گئی کہ نہیں؟ اے بابا جی بٹھاؤ یار، اے بابا جی اتنیاں پھلانگ کے گردناں اندر نہیں آئی دا، بیٹھ جاؤ سوہنیا، اللہ پاک آپ تے کرم فرمائے۔ اتنیاں گردناں پھلانگ کے تو اگے نہ آؤ، جتھے جگہ ملے اوتھے بیٹھ جاؤ سوہنیو۔ ایہہ شرع شریف وچ ممنوع ہے۔ بھائی، آپ مضمون آپ کو بھول تو نہیں گیا؟ جدوں میں مطالعہ کر رہیا ساں، پڑھ رہیا ساں، اودوں مینوں احساس پیا ہوندا بھئی ایہہ گل بندیاں نوں سمجھان تھوڑی جہی ہے اوکھی، ہن پتہ نہیں سمجھ چ آؤندی نہیں یا نہیں آؤندی۔ جدوں میں مطالعہ کر رہیا ساں تو اودوں میرے مائنڈ which ایہہ سی بھئی ایہہ گل تے واہوا مشکل ہے، انشاءاللہ میں بندیاں دے ذہن وچ ایہہ بہا سکاں۔ کدی کدی بچہ ایسا ہوندا ہے، اوہنوں صرف اشارہ کریے تے سمجھ جاندا ہے۔ کدی کدی ایسا ہوندا ہے بھئی اوہنوں تھوڑی جہی سزا دینی پوندی ہے۔ اچھا، نفس نوں سزا کیویں دئی دی؟ ہن ایہہ وی تے ایہہ نہ بھئی چھوہر تے ہویا تے پتہ لگ گیا، بونیاں کناں چ رکھی، پتہ لگ گیا جی اینوں سزا دی، پانی ٹھنڈا ہووے، اوہ پین تے بڑا دل ہے۔ جدوں اوہنے طلب کیتا تو آپ فرماندے نیں، میں پیالہ چا بھریا تے کول رکھیا چا تے فرمایا، پہلاں 100 نفل پڑھنے نیں، مڑ تینوں میں پیانا اے۔ ہن پتہ نہیں تہانوں سمجھ آئی اے کہ نہیں۔ پہلاں پڑھ 100 نفل، فیر تینوں میں پانی ٹھنڈا دینا اے۔ اوہنے اندروں منگیا نا۔ تے سائیاں آکھیا، بس ٹھیک اے، تینوں دینے آں، پر پہلے انج کر۔ فرماندے نیں، جدوں میں 100 پڑھ لیا نا، اوہنے آکھیا، ہن 100 ہو گیا، لیا۔ میں آکھیا، نہیں، 100 ہور پڑھ، 100 ہور پڑھ۔ فرماندے نیں، میں 100 ہور پڑھیا۔ فرماندے نیں، فجر تک میں اوہنوں اس پاسے لائی رکھیا بھئی جاگدا جو میں اج بڑا موڈ ای۔ تے چل عبادت کردا رہو۔ جدوں فجر ہو گئی، اس آکھیا، میں کوئی نہیں، جویں دا دل ای پیا آ۔ میں اڑی نہیں کردا، جویں دا دل ای پیا۔ ہن میں ایہہ ضد چھڈ دتی اے، میں ٹھنڈا ای پینا اے۔ جیہدے چ دل ای پیا تے جویں دا دل ای پیا، بس بیلیا میری بس۔ ایہہ نفس دی سزا اے۔ نفس نوں ایہہ بعض اوقات جدوں آہندا اے نا بھئی میں ڈھیر کھانا اے، تے بابے آہندے نیں، اچھا، اساں فیر ہن 12 سال ای نہیں کھانا۔ اوہ آہندا اے، میں گوشت کھانا اے۔ اوہ آہندے نیں، گوشت نہیں، درختاں دے پتر کھا۔ ایہہ فیر پہلاں پہلاں بڑا لڑدا اے۔ جدوں ایہہ آہندا نا، میں ڈھیر سارا مال اکٹھا کرنا اے، اوہ جو کجھ گھر چ ہووے، سارا کڈھ چھڈدے نیں اگلا۔ اوہ آہندے نیں، سنا، ہن دس۔ توجہ ہے؟ سنو۔ بعض اوقات ایہہ اندر ہوندا اے نا، جدوں اندر، فیر ایہہ اندر چیز پیدا کردا اے۔ توں بڑی عزت والا ایں، مینوں تھوڑی ہور عزت دے تاکہ میں ہور خوش ہوواں۔ ایہہ نفس آہندا اے۔ تے عزت بری نہیں شے، عزت شے چنگی اے، پر جدوں ایہہ منگے نا، صوفی کاٹ کردا اے۔ گل دی سمجھ نہیں آئی؟ اللہ دیوے تے ٹھیک اے، عزت اللہ دیوے تے حق اے۔ تے جدوں ایہہ آکھے نا مینوں عزت چاہیدی اے، فیر صوفی عزت دی۔ ریاضت توں بعد اپنے پنڈ داخل ہوئے۔ پنڈ والیاں سمجھیا ساڈے صوفی صاحب آ رہے نیں، بھئی ایہہ ساڈے پنڈ دا نوجوان سی تے ماشاءاللہ ایہہ کڈھی کھان لگ روٹی۔ بندیاں ویکھیا تے انہاں آکھیا، آہ ولی، آہ صوفی اے جیہڑا رمضان وچ روزہ نہیں رکھدا۔ اوئے ہٹاؤ پراں، انہاں کوں سائیڈ سائیڈ، آؤ چلیے۔ انہاں جنہاں پھل سٹنے آ، او لعن طعن کردے، طنز کردے، گالاں کڈھدے، برا آہندے، پچھاں ٹردے۔ اس لئی انہاں فرمایا کہ ہن سنا۔ بس سمجھ آئی؟ اس آکھیا چور کر چھڈی۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ اچھا، ہن ایہدی رمز سمجھ۔ ایہدی رمز سمجھ۔ ایہہ تہذیب سکھا رہے نا نفس نوں۔ اس ویلے انہاں جیہڑے نال مرید سن، انہاں آکھیا، حضرت، تساں سویرے ساڈے نال روزہ رکھیا۔ آپ تے نفلی روزے وی رکھدے ہو، تے اج رمضان اے، فرضی روزہ رکھیا سی آپ نے۔ تو رمضان شریف وچ روزہ نہ وی ہووے تے انج بندیاں دے سامنے تے نہیں کھانا چاہیدا، ایہہ کی کیتا جی؟ تو آپ فرماندے نیں کہ میں سالاں دی ریاضت نال اس نفس نوں تہذیب سکھائی آئی۔ تے اج ایہہ بد تہذیب ہوسی۔ جنہوں میں ماریا سی، اج مڑ زندہ ہوسی۔ میں لوگاں دے سامنے روزہ توڑیا اے، نال ایہہ وی ٹٹ گیا۔ ایہدا دم خم نکل گیا اے۔ اک روزہ توڑن دی سزا 60 دن ای اے نا۔ ہن 60 دن گزارنا سوکھا اے، ہن مڑ ایڈی لمبی ریاضت کر کے ایہنوں قابو کیتا، مڑ بے قابو ہوندا تے مڑ اوکھا ہو جانا۔ بھائی، آپ کو سمجھ آ گئی؟ اچھا، ہن ایہہ سمجھ وچ آیا کہ نفس رہن ہووے، ہر طرفوں نہ ویکھ۔ نفس بدتمیز ہووے تو ہر پاسے ویکھدا اے، جدوں تہذیب یافتہ ہو جائے، مڑ ہر پاسے نظر، کیونکہ تہذیب سکھائی ہوندی نا سائیاں، میں سکھیا ای۔ تو جو اگر اوہ ان ٹرینڈ ہووے، سکھیا نہ ہووے، تے کسے دی کوٹھی ویکھ کے وی اوہنوں پرابلم ہوندی اے۔ کسے دی فصل چنگی ویکھ کے وی اوہدا دل کردا اے میں انج دی لینی اے۔ بچہ جو ہوندا اے، جیہڑی بازار وچ شے ویکھی، آکھیا میں لینا اے۔ کوئی نہیں سمجھ آئی گل؟ ایہہ مڑ جنہاں بابیاں ایہہ مثالاں دتیاں، کلاس وچ داخل ہو گئے۔ تے فیر کلاس وچ اپنی مرضی دا نہیں پڑھی دا۔ توجہ ہے؟ کلاس وچ اپنی مرضی نال نہیں پڑھیدا، جویں استاد پڑھائے اونج پڑھیدا اے۔ اوہدے واسطے اک چیز شرط اے۔ پہلے اک جملہ سن لو خالو میاں۔ پیر اوہنوں بناویا اے جنہوں ایہہ تہذیب سکھانی آندی ہووے، جندی اپنی تہذیب اگے ہوئی ہووے اور جنہوں ایہہ اگاں ٹریننگ کرنی بندیاں دی آندی ہووے۔ اک ایہہ ضروری اے، ایہدے اتے الگ ویسے گفتگو ہونی چاہیدی اے۔ پھر کدے کراں گا کہ پیر کی ہوندا اے، ایہدے اتے پھر گفتگو کراں گا۔ اج اس موضوع نہیں چھیڑ سکدا۔ جیہڑا بیان کرنا اے، اوہ تھوڑا تھوڑا بیان کرنا۔ جس بندے the class وچ تسی داخل ہووو، اوہدی تعلیم تے تہاڈا مکمل اتفاق ہونا چاہیے کہ بھئی میں پڑھنی اے ریاضی، میتھ، تے میں فزکس والی کلاس which کیوں جانا؟ کمال اے، پڑھنی میں ریاضی اے تے میں ایڈمیشن فزکس دی رکھ لئی۔ ایہدا مطلب اے، ایہہ بنیادی غلطی اے۔ مضمون دا اک ہونا شرط اے۔ تعلیم و تعلم واسطے مضمون دا اک ہونا استاد تے شاگرد دے درمیان لازم اے۔ استاد نوں پتہ ہووے میں پڑھانا کی اے، شاگرد نوں پتہ ہووے میں پڑھنا کی اے۔ ذرا جملہ غور نال سن لینا، ضائع نہ ہو جائے۔ مرید نوں شیخ نال، شاگرد نوں استاد نال عشق ہونا ضروری اے۔ اگر ایہہ نہ ہووے تو تعلیم صحیح نہیں ہوندی۔ جے استاد دے نظریات نال عدم اتفاق ہووے تو بندہ اوہدے توں تعلیم کیویں لے سکدا اے؟ پہلی شرط اوہنوں تعلیم دینی ہوندی۔ کدی اس بندے کولوں ٹیوشن پڑھی جے جنہوں آپ نوں نہ آندی ہووے؟ جی، یعنی پڑھنا اوہدے کولے جنہوں آندا اے۔ پتہ ہووے، پڑھن والے نوں وی پتہ ہووے۔ ہوندا اے نا تے مرید۔ ایہہ ہن اک اتھے جملہ اے، سارے مرید جیہڑے جیہڑے وی آستانے تے، ایہنوں ذرا غور نال سن لینا۔ بزرگ فرماندے نیں کہ تصوف دیاں ترے منزلاں نیں، ترے پوڑیاں نیں، انہاں نوں پڑھ کے جیہڑی بندے دا حاصل اے۔ پہلی سیڑھی اے فنا فی الشیخ، دوسری اے فنا فی الرسول، اور تیسری پوڑی اے اور تیسری منزل اے فنا فی اللہ۔ ہوندا اے دوویں چیزاں کٹھیاں۔ ماشاءاللہ۔ اچھا، شیخ دی صورت وچ گم ہو جائے، اوہ اگلیاں آپے ڈھیہ۔